کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جی۔ تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جی۔ جی پیاریو، السلام علیکم، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش رہو، سلامت رہو۔ تے اسے طرح ہی محبت پیار نال جیویں تسی سانوں سندے ہو اور ساڈی گل کتھ بارے اپنی رائے دیندے ہو، تے ضرور ایہہ سلسلہ جاری رہنا چاہیدا، کیونکہ اس سلسلے دی روشنی وچ ہی اسی ساڈے جیہڑیاں کمیاں کوتاہیاں ہوندیاں نیں، اوہناں نوں اسی دور کردے ہاں تے اسی اپنیاں راہواں سدھیاں کردے۔ جی جناب، پچھلے پروگرام وچ میں جس طرح کہ دسیا سی، پروگرام تے تہانوں پتہ ہی نہیں، پروگرام دا ناں ہے میری اکھ نے جیویں تکیا، اور ایہدے وچ سلسلہ ہے کتاب رنگ۔ ایہہ کتاب جناب میری اکھ نے جیویں تکیا، ایہدے وچ شامل کیتے گئے نیں 25 مضمون، تے اوسے سلسلے دا اگلا مضمون تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے لو پیاریو، اج اسی جس خوبصورت شاعر دے حوالے نال مضمون تہاڈے سامنے رکھ رہے ہاں، ہائے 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 ہائے، یقین کرو، یقین کرو، اجیہے شاعر ماواں گھٹ ہی جمدیاں۔ رفاقت حسین ممتاز، پیڑاں دا ونجارا۔ ڈجکوٹ، فیصل آباد، گوجرہ، میں جتھے وی رہیا، اس دھرتی نوں اپنی جاتا، تے اوتھوں دے وسنیکاں ولوں بڑی محبت ملی تے میں اپنے مضموناں راہیں ایہہ گل بات وی اس حوالے نال کردا رہنا ہاں اور اس مان محبت دا اظہار وی کردا رہنا ہاں۔ ایہہ پر جڑاںوالے دا ناں لیندے سار ہی یاداں دی اک اجیہی باری کھلدی اے تے کسے چیتر وانگ بچپنا کھڑ کے سامنے آ جاندا اے۔ آوے کیوں نہ؟ میرا جدی پنڈ 118 گ/ب ایسے شہر دے نیڑے ہے تے ایتھے ہی میرا جم پل ہویا۔ اس دے نال ورھیاں دی کہانی جڑی ہوئی اے تے ایہہ کتھا حیاتی چ کدے جیونی اکھراں چ سہی۔ میرے پنڈ دے اکثر لوک اج توں 25 ورھے پہلے وی تے اج وی خرید و فروخت کان جڑاںوالے جاندے نیں، پر میں اج تک لوکاں وانگ نہ اوتھے گڑ، مونجی تے کنک ویچن گیا تے نہ ہی کپڑے لیڑے لین۔ میں جدوں وی گیا جڑاںوالے، گلابی گفتگو دے سلیٹی لہجیاں دی جوانی بھالدے ہوئے شاعر رفاقت حسین ممتاز نوں ملن گیا۔ رفاقت ممتاز جی، جنہاں دی پہلی کتاب سانجھے روگ، دوجی جند برفاں دا آلھنا، تیجی بکل وچ اسمان، چوتھی اکلاپے توں اگے تے پنجویں پیڑاں وکنے آئیاں۔ رفاقت ممتاز اجیہا شاعر اے جیہدیاں گلاں وچ نظماں بولدیاں سن تے نظماں وچ ہجر، وصال، تانگھاں تے ریجھاں، چاواں، سدھراں تے اجوکے سماج دیاں کوڑ کسیلیاں گھڑیاں نوں ایس سچج نال پرویا ہوندا اے پئی پڑھن سنن والا ایس سچل شاعر دا مرید ہو جاندا اے۔ پروفیسر ارشد میر جی نے آکھیا سی کہ رفاقت نویں نظم دا امام اے۔ رفاقت جی نوں ساڈے توں نکھڑیاں اج واہوا سال بیت گئے نیں تے نویں نسل دے اس امام نوں نویں نسل کجھ وی نہ دے سکی اور اس توں کجھ وی نہ سکھ سکی۔ اساڈے ہاں ایتھے دھڑے بندیاں دے کرودھ رفاقت ممتاز ورگے ہیریاں نوں انج اکھوں اوہلے کیتا پئی کیمرے دی اکھ ایہناں ساہویں جیویں بند ہی رہی۔ نویں نسل نوں ایہناں تیک اپڑن دا موقع ہی نہیں ملیا تے جیہڑے اپڑے وی، اوہناں وی ایہناں نوں انج نہیں لیا جیویں لینا چاہیدا سی۔ اوہناں دیاں نظماں دے اک اک اکھر وچ تے اک اک مصرعے وچ ورھیاں دیاں کہانیاں، تشبیہاں تے استعاریاں پچھے شاعری دے نگھے سچج نویں نسل توں اوہلے ہی رہے۔ چلو خیر، جیویں تیویں وی سماں بیت گیا۔ اج اسانوں چاہیدا اے کہ اک نویں آر پار نال نویں سریوں رفاقت حسین ممتاز نوں سمجھیے تے اوہناں نوں اگے ٹوریے۔ ایہناں دا فن اپنی تھاں، پر رفاقت جی نے پوری حیاتی پنجابی ادب لئی وقف کر دتی۔ اوہناں دا اٹھنا، بہنا، ملنا، ورتنا، رہن سہن، یار بیلی سارے ہی انج دے ہی سن پئی پنجاب دی زبان دی محبت وچ بھجے ہوئے۔ میں اوہناں توں ہمیشہ پنجابی زبان دی محبت وچ گل بات سنی۔ اوہناں دی گفتگو وچ شاعری تے شاعری وچ گفتگو ملدی سی۔ بہت گھٹ بولدے سن، پر جدوں گل کردے سن تے ایہناں دی گل دے پچھے کوئی فلسفہ ہوندا سی، جیہڑا سنن والے نوں لبھنا پیندا سی۔ رفاقت ممتاز پنجابی نظم دے اجیہے شاعر نیں جنہاں فن تے فکری حوالیوں نظم نوں اک نواں مہاندرا عطا کیتا۔ اوہناں دا اسلوب خاص اوہناں دا اپنا اے۔ اوہناں نوں پڑھ کے بندہ حیران جیہا ہو جاندا اے پئی کس طرح کر کے اپنے دوال کھلریاں پلریاں شیواں نوں اپنی شاعری دا حسن بناؤندے نیں۔ اوہناں دے ہاں ملن والا شاعری دا روپ، اشارے، کنائے، رمزاں، علامتاں، تشبیہاں کتوں مانگویاں نہیں، سگوں اس پکھوں بڑے ہی امیر نیں۔ رفاقت جی تے ایہہ حسن ونڈدے رہے نیں تے دسدے وی رہے نیں کہ اک ودھیا شاعر دا مشاہدہ کنا مضبوط ہونا چاہیدا اے۔ رفاقت ممتاز ہوراں حیاتی دیاں کڑتناں نوں بڑا نیڑیوں محسوس کیتا تے فیر ایہناں کڑتناں نوں انج کر کے شعر چ ڈھالیا اے پئی شعر دا روپ وی پامال نہیں ہویا، سگوں جیون نال جڑ کے ایہہ دکھ شعر چ ڈھل کے ہور وی من کھچویں ہو گئے نیں۔ رفاقت جی دی شاعری چ محسوس ہوندی ہلکی ہلکی پیڑ ہی اس نوں سوادلا تے نرویا کردی اے۔ کہیا جاندا اے کہ جے تسیں شاعر نوں جاننا ہووے تے اس نوں پڑھو۔ رفاقت جی نوں پڑھ کے اوہناں دی اچ کوٹی شعری کاوش نوں سلاہنا تے بندا ہی اے تے اوہناں بارے جانکاری وی ملدی اے پئی اوہ حیاتی دے کیس دکھانت چوں کیویں لنگھے۔ رفاقت ممتاز دی نظم نوں پڑھیوں بنا پنجابی نظم لکھنا تے انج ہی اے جیویں غالب نوں پڑھیوں بغیر اردو غزل کہنا۔ سچی گل اے، ایمان سے۔ چلو، جے نہیں وی پڑھیا تے ہن پڑھ لو اوہناں دی کتاب پیڑاں وکنے آئیاں چوں کجھ ٹوٹے حاضر نیں۔ نالے پڑھو تے نالے سنو۔ پر جے تسیں پڑھنا اے تے فیر میری اکھ نوں جیویں تکیا، ایہنوں پڑھ لو، ایہدے وچوں وی تہانوں رفاقت ملے گا۔ اسیں مضمون ول آؤندے آں دوبارہ۔ اوہناں دی کتاب پیڑاں وکنے آئیاں چوں کجھ نظماں دے ٹوٹے۔ نظم دے مصرعے پڑھو۔ جیویں نظم نہیں ہو رہی، سگوں ورھیاں پچھوں ملے کسے سجن دے سامنے بیٹھ کے اس دی محبت وچ پوری طرح ڈبیا کوئی عاشق گلے کردا اے۔ اوہ عاشق جیہنے پوری حیاتی اڈیک دی سولی تے کٹی ہووے تے ہن اوہ گھڑی آئی اے جدوں کسے نوں، خیر، تے ہن اوہ گھڑی آئی اے جیویں کسے نوں سامنے بٹھا کے اوہ کہہ رہیا ہووے، اودوں آیا ایں۔ اودوں آیا جدوں نیناں دی جوتی اڈیکاں دی ندی دے روڑھ اندر رڑھ گئی اے۔ اودوں آیا ایں جدوں نتھلی دا سورج ہنیر کوٹھیاں کندھاں دے اتوں لہہ گیا اے۔ اودوں آیا، اودوں آیا، تے فیر ایہہ سلسلہ ٹردا جا رہیا۔ اج اسیں اپنے دوال لوکائی نوں ویکھیے پئی حیاتی کیس قیامت چوں لنگھ رہی اے تے انسان کیویں کر کے سمیں دی چکی وچ پس رہیا اے، تے رفاقت ممتاز دی نظم دا ایہہ بند سنو۔ عجیب رت دے عجیب دن نیں، کسے کرنڈیے دے زہر ورگے، نصیب راہواں تے وچھیاں ہوئیاں سفید سولاں دوپہر ورگے، عذاب راتاں دے پہر ورگے، عجیب رت دے عجیب دن نیں۔ ایہہ سچی گل اے پئی سیانپ حیاتی دے نال نال جوان ہوندی اے۔ جیویں جیویں حیاتی گزردی اے، تیویں تیویں انسان دی سوچ وی وڈی ہوندی جاندی اے۔ رفاقت ممتاز دی نظم دا ایہہ حصہ پڑھو تے غور کرو پئی اس حیاتی نوں کنی ڈونگھیائی نال ویکھیا اے تے اس خیال وچ نظم دا اتارا انج لگیا جیویں رفاقت ممتاز دے دوارے خود نظم ہتھ بنھ کے کھڑی ہووے۔ ضرورت ٹال نہیں ہوندی، ضرورت ٹال لئی دی اے، کسے ویلے کویلے جاں اچیچی لوڑ پے جاوے۔ بجھا کے تیل ماچس دی حیاتی بال لئی دی اے۔ ضرورت ٹال نہیں ہوندی، ضرورت ٹال لئی دی اے۔ رفاقت دی پوری حیاتی یاراں متراں دی تے ادب دی سیوا چ لنگھی تے اس اپنی حیاتی دا کل سرمایہ بنا کل دے سوچے اسے سیوا وچ خرچ دتا سنے جیون دے۔ کدے کدے انج لگیا بھئی رفاقت تے غالب اکو لیہ تے ٹرے سن۔ غالب وی کہندا اے، میرے مرن دے بعد میرے گھر چوں کجھ خط تے کجھ تصویراں ای لبھدیاں نیں، تے رفاقت وی نیڑے تیڑے انج ای بولدا اے۔ نظم کل ترکہ ویکھو۔ کل ترکے چوں دو ای شیواں بچیاں نیں، چاہ دا خالی کپ تے ٹوٹے سیٹاں دے۔ چاہ دا خالی کپ تے ٹوٹے سیٹاں دے۔ سچی مچی جے شعری سواد ماننا چاہندے ہو تے نویں نظم دے امام نوں ضرور پڑھو۔ انج لگدا اے جیویں نظماں پنیاں تے نہیں، سگوں سامنے آ کھلوندیاں نیں تے بندہ حیران رہ جاندا اے۔ فیر کوئی اک مصرع لکھیا اڈدی ریت دے اتے، فیر اک چیت وگاتا لنگھیا، فیر اک چیتر رتے، فیر کتے کوئی بدل ورھیا، نہ جاگے نہ ستے۔ میں کدی کدی رفاقت ممتاز دی نظم نوں پڑھ کے عجیب ڈونگھیائی چ اتر جانا واں بھئی جڑانوالے جیہے نکے شہر وچ رہ کے اس وڈے شاعر نے کس ڈونگھیائی نال اجوکے سماج نوں ویکھیا تے فیر اوس نوں کس طرح نظم کیتا بھئی آون والیاں لئی نظم دے رستے بندے گئے۔ میں تینوں کس طرح دساں، ایہہ تیرے شہر دے لوکی کدے وی گھٹ نہ کردے کفن نوں جیب جے ہوندی، میں تینوں کس طرح آکھاں۔ جے وقتوں کھنجھ جائے تے سدا سولاں تے لنگھدی اے حیاتی بوسکی ورگی۔ میں تینوں کس طرح دساں، توں میرا حال پچھ کے کی کریں گا؟ میں کھا کے ڈنگ کالے ڈیمواں دے، میں زہراں پین جوگا ہو گیا واں۔ تیرے جاپے میں جس طرح مر گیا واں، میں مڑ کے جین جوگا ہو گیا۔ میں دیوے بال سپاں دے سراں تے، میں سارے خوف خدشے لنگھ آیا واں۔ میں پیریں میچ کے شیشے دی جتی، میں توڑو توڑ رستے لنگھ آیا۔ رفاقت ممتاز اجوکی گھڑی دے انسان نوں دسدا اے بھئی میں کون آں۔ نگھر جذبے لے کے سمیں دی ہک تے کھڑ کے للکار ماردا اے۔ رفاقت ممتاز مایوسیاں تے نھیریاں دا جثہ چیردا اے۔ سچل جذبیاں نوں انج نظم کردا اے بھئی سمیں دیاں ساہواں وچ ادھم دی عجیب رت جیہڑی اے، اوہ ٹر پیندی اے۔ نظم ویکھو۔ میں دساں کون آں پرانے لانگھیاں تے، میں کیڑے کاڈھیاں دا پرانا بھون آں، میں دساں کون آں۔ جبر دی دھون دے سریے دا اجے میں ول نہیں کڈھیا، اجے میں جان والی کل نوں پرسہ نہیں دتا، اجے میں آن والی کل دا متھا وی نہیں چمیا۔ ایہہ ہے جی رفاقت حسین ممتاز۔ کتاب دے پنے پھرولی جا رہیا واں تے ون سونیاں نظماں اکھاں اگے آ کے چانن کھلاردیاں جا رہیاں نیں تے میں تہاڈی سیوا وچ پیش کر رہیا واں جناب۔ انج نہیں لگ رہیا بھئی میں اپنے گھر چ بیٹھا واں، سگوں انج لگ رہیا آ اج جیویں میں رفاقت ممتاز جی دی بیٹھک چ بیٹھا واں تے اوہ مینوں اپنیاں نظماں سنا رہے نیں۔ تے میں نظماں دے جناب ون سونے ٹوٹے، اک اک ون سونے ٹوٹے تے میں اک اک ساہ نظماں دے اوہناں ٹوٹیاں بارے اپنی رائے وی دے رہیا واں۔ اوہ مینوں نظماں سنا رہے نیں تے میں اک اک ساہ جیہڑا اے، اپنے ساہواں راہیں، اپنی روح راہیں، اپنی پوری محبت نال، پورے وجود نال، پورے جذبیاں نال اوہناں دی نظم نوں سن کے جناب تہاڈی خدمت وچ پیش کر رہیا واں۔ وقت گزر رہیا اے تے وقت گزر جائے گا۔ اچی شاعری تے اچا شاعر ہمیشہ رہن گے تے ہمیشہ اوہناں بارے لکھیا جاندا رہوے گا، پڑھیا جاندا رہوے گا۔ میرے ایہہ چار اکھر اوہناں نوں وڈیان لئی کافی نہیں، سگوں اوہناں بارے گل کتھ کر کے، اوہناں بارے لکھ کے، اوہناں دی شاعری سنا کے، سچی بات اے کہ اسیں اپنا ہی مان ودھایا وا، اسیں اپنی ہی عزت چ اضافہ کیتا وا۔ اپنے رفاقت حسین ممتاز، دوجے وڈے شاعراں طرح، میں اجے کہن والا سی نا کہ وارث شاہ طرح، بلھے شاہ طرح، شاہ حسین طرح، دوجے وڈے شاعراں طرح ہمیش جیوندا رہن گے، کیونکہ اوہ اپنی سوچاں راہیں زندہ نیں۔ بلھے شاہ، اسیں مرنا ناہیں، گور پیا کوئی ہور۔ لو جی، اس دے نال ہی اج دا ایہہ پروگرام اپنے انت نوں پہنچیا۔ سانوں اپنی رائے، اپنی تجویز ضرور دیا جے۔ اس نوں لائک کرو، پسند کرو اور اس نوں اگے وی شیئر کرو۔ اللہ سوہنے۔